اس سال ثواب دی محفل ہی دا مقصد یہ ہوندے کہ باوضو تھی کہ آیا اس سال دا مطلب ہوندے کچھ نہ کچھ نیکیاں کمایاں اے جرے سنا منا لین انہیں دا ثواب ہوندے سنن دا ثواب ہوندے سبحان اللہ اللہ کی تھا آخر دے وچ جرے من جملہ نیکیاں کما کے دعا منگن والے بندے دے اس مطلب مل کر لی ویجن تے فائدہ اے تھی دے مرن والے کو جو کچھ نہ کچھ اساں دے روح کو دے تے ونجو صرف ایویں نہیں ہوندا کہ لواحقین کو صرف منہ دکھاتے گیا تے اسے انتہائی پیارے دوست سکندر خان دے والد صاحب اور ماسٹر افضل صاحب دے چاچو صاحب محترم حاجی حکم دین مرحوم مغفور دی اللہ تعالیٰ بخشش فرماوے تو کچھ نہ کچھ اساں بھی کوشش کروں ہوں دی بخشش دا ذریعہ بنو کہ کچھ نیکیاں کماؤں تے محبت نال حضور دی ذات درود نظرانہ پیش چکرو تے میں ایمیں 2 تو 4 اشعار میں نصیحت دے توارے گوش گزار کرنے پہ محبت نال درود شریف پڑھو چاہو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ زندگی نبھا پڑھ کے تو قرآن کو زندگی نبھا پڑھ کے تو قرآن کو من گھن تو اللہ سید فرمان کو زندگی نبھا پڑھ کے تو قرآن کو اصل جماعت اہل سنت دے بہترین عظیم عالم دین حضرت علامہ مولانا مفتی شفیق الرحمان سعیدی صاحب تشریف گھنن جنہاں دا اجی اس سال ثواب دی محفل دے اندر خصوصی کتاب اسی واضح نصیحت اسی قرآن و حدیث دا درس اسی تمام دوست احباب تشریف رکھے سو کمر کدہ زندگی نبھا پڑھ کے تو قرآن کو من گھل تو اللہ سید فرمان کو زندگی نبھا زندگی ملی ہے گزار اسلام تے زندگی ملی ہے گزار اسلام تے مردی توڑی تو ول بچا ایمان کو اور 5 وقت آپ سکلال تو اللہ دے گھر 5 وقت آپ سکلال تو اللہ دے گھر آزان سو کے چھوڑ دے گزران کو آزان سو کے چھوڑ بھی گزران کو آخری شیر رات جیدیا نعمتا خمداوتی رات جیدیا نعمتا خمداوتی جوہر تو راضی کر او رب رحمان کو جوہر تو راضی کر او رب رحمان کو من گل تو اللہ سید فرمان کو زندگی نبھا پڑھ کے تو قرآن کو